جناب فاطمہ بنت اسد فرماندیاں میں کعبے دے طواف اندر مشغول ہاں، کعبے دا طواف کر رہی ہاں، لبیک اللہم لبیک دیاں صداواں بلند ہو رہی ہیں۔ انج دا جیونا بھی کسے کسے دا ہوندا نا، ماواں بھی انج دیاں بھاگاں لیاں ہون گیاں، حضور دے دیوانے جڑیاں قرآن محبت نال پڑھن والیاں ہون۔ اے کوئی عام ماں نہیں، علی المرتضی شیر خدا دی امی جان نے فرماندیاں نے میں کعبے دا طواف کر رہی ہوں، زبان دے اوتے اللہ دی حمد بیان کر رہی ہوں، لبیک اللہم لبیک، یا اللہ میں تیری بارگاہ دے اندر حاضر ہاں، لبیک لا شریک لک لبیک، یا اللہ تیرا شریک ہی کوئی نہیں، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ جناب فاطمہ بنت اسد کعبے دا طواف ہو رہا ہے، ادھر ویلا آیا مومنا دے پیر دی ولادت دا ویلا آ گیا۔ جناب فاطمہ بنت اسد فرماندیاں نے کعبے دا طواف کردے کردے چوتھا چکر لایا، مینوں درد محسوس ہوئی، میں بیٹھ گئی، پریشان ہو گئی، کعبے دے طواف واسطے آئی ہاں، میرے قریب کوئی نہیں، گھر تھوڑا دور ہے، چل کے جاواں مشکل آوے گی۔ اللہ دی بارگاہ دے اندر ہاتھ جوڑدیاں نے، عرض کردیاں نے مالکا تو تے عزتاں شرماں رکھن والا ہے، یا اللہ تیرے گھر وچ پرونی آئی ہوئی ہاں، مشکل ویلا آ گیا ہے، اللہ سونے کوئی سبب پیدا فرما دے۔ ہاتھ سے غیبی جو آواز آؤندی ہے، نی بی بی ایویں پریشان نہ ہو، ایویں نگی نگی نہ ہو، کی ہویا جے تیرا کر دور ہے، اے ساڈا کر دے قریب ہے، کی ہویا نی بی بی تیرا کر دور ہے، کوئی رونا پریشان نہ ہو، اے آن والا بھی کوئی آم نہیں، یہ بھی ساڈا محبوب آیا ہے۔ فرماندیاں نے میں کعبے دی دیوار دے نال بیٹھی، اچانک کعبے دی دیوار شک ہو گئی، میں کعبے دی دیوار دے اندر داخل ہوئی، کعبے شریف دے اندر داخل ہوئی، دیوار بند ہو گئی، پھر فرماندیاں نے وہ گھڑی آئی، میری گود وچ سونا لال آیا ہے، میری گود وچ عشق نال میری گود وچ سونا لال آیا ہے۔ اچانک وینیا کعبہ تو نور ہی نور ہو گیا ہے، نور ہی
علی پاک نے اکھاں کھولیاں نے اوے کڈا بھاگاں والا بچہ ہے جنوں باپ گرتیاں دے جنوں دا پیر گرتیاں دے اور مقدر بیان کراں کنیاں بھاگاں والا ہوئے گا جنوں استاد گرتی دے اودوں ماں گرتی دے کوئی پیر صاحب گرتی دے مصطفیٰ جان رحمت موٹا لئیے علی المرتضی شیر خدا مزین سبحان اللہ فاتح خیبر ہر جنگ دی اندر کمال و کھانن والے علی المرتضی حضور نے مبارک ہتھاں دے لیا اپنے مبارک منہ دے اندر حضور نے کھجور پیسی حضور نے علی دے منہ اندر اپنے زبان رکھی ہے وہ جے حضور لعاب حضرت غوث پاک دے منہ وچ پان غوث پاک سرکار دے منہ اندر خواب دے معاملے چ آپ دے منہ اندر لعاب آئے تے 70,000 دا مجمع غوث پاک دی ایک وقت بیٹھ کے آواز سنے تے 24 گھنٹے کئی دن گزر جان خطاب دے اندر تے غوث پاک تھک دے نہیں کائنات دی ہر مخلوق غوث پاک دے قدماں وچ بیٹھ کے خطاب سن دی رہی ہے تے میلا دے منہ اندر سرکار نے اپنی زبان رکھی اوتھے کنیاں کو برکتاں ہون گیاں او جے لعاب آ جائے تے کوڑے خوب مٹھی ہو جان کوڑے خوب مٹھی ہون نکلیاں اکھاں واپس ہون کٹے ہوئے بازو ٹھیک ہون کٹیاں پنڈلیاں ٹھیک ہون میں دسو تے صحیح جی منہ اندر حضور نے زبان ہی رکھ چھڈی حضور نے کٹی مبارک علی پاک نے دتی جناب فاطمہ بنت اسد فرماندیاں نے اے ویندا نہیں حضور فرمایا چاچی ویکھ دے سیدی اکھاں کھسیاں سونیاں آپ اس ویلے جوان ہوئے جوانی دی عالم چ آپ کو کسے پوچھیا تساں 3 دن اکھاں نہیں کھولیاں وہ آکھے میرا بچپن سے مینوں کی پتہ ہے یہی جواب ملے گا نا مینوں کو پوچھے 10 سالاں تو پہلے دی گل میں پتہ ہی نہیں کی بندا کی کرنا کی ہوندا سی علی پاک کو پتہ سی میں بچپن اندر کی کردا رہا ہاں اے عام تے نہیں نا کوئی 300 قرآن دی ایت دی شان اندر آئی ہوئی ہے علی المرتضی شیر خدا فرماتے جواب دے اندر میں پوچھن والے سن میرا دل کردا سی میں اگ کھولاں تے سامنے چہرہ مصطفی ہوے ایسا ہو سما
شیشے دے نال کھڑے ہو کے پوچھتے نے کنی دور رہ گیا تے جدوں حضور دا سامنے روزہ ہوندا چیخاں نکلدیاں او جڑے ہو کے ویلا آئے اسی سارے جائیے تے پریکٹیکلی بات وچ چس کچھ ہور ہوندی ہے اج تے سنیاں گلاں کرنے نا ویلا آئے گا بندے نوں دل چھوٹا نہیں کرنا چاہیے کھلا رکھنا چاہیے انشاءاللہ تے بندہ اوتھے جائے انہاں نوں پوچھو آندے نے جناب جدوں پہلی نظر پیندی ہے نا بے صاف دا بندہ روندا ہے اکھاں چوں اتھرو نکلدے نے کیوں نکلدے نے کتھے میں تے کتھے اللہ دا حبیب مدینہ شریف با جتھے کتھے میں کتھے اللہ دا حبیب تے میرے مقدر مینوں اتھوں تک لے آئے نے او یار جے ہن جا کے قبر ویکھیں اتنی ٹھنڈ پیندی ہے جن اکھ کھولی تے چہرہ مصطفیٰ ویکھیا اودوں کی بنیا ہوئے گا بس مرے نا مارا مارو سب پہلے نظر اچھا مزے والی بات ہے چاچے کڑتی دیتی ویلا آیا فوت ہو گیا دادے دیتی پتہ نہیں باج کھڑایا کہ نہیں کھڑایا علی پاک دی اوستی ہے جڑی جوان ہون تک مصطفیٰ دے قدماں وچ لیٹدی نہیں علی پاک دی اوستی ہے جنہ سارا بچپن مصطفیٰ دے سینے تے گزاریا علی پاک دی وہ مبارک ہستی ہے جنوں میرے سرکار کے گواری نہیں بار بار سبحان دساندے اے علی پاک دی وہ ہستی ہے جدے بارے نبیوں دے امام نے مقام خود دے اوتے ارشاد فرمایا فلانے بندے دا فلانا ویر فلانے دا فلانا ویر علی پاک بچ گئے مصطفیٰ جانے رحمت دے قدماں جانے جیت کرتے نے آقا مینوں کلا ویر بنا دے حضور فرمایا علی تینوں انج دا ویر دیواں گا کائنات وچ انج دا ویر ہی کسے دا حضور نے اج مبارک ہاتھ کھڑا کیتا اپنا بھی تے علی پاک دا بھی اور اس کرن سبحان اللہ حضور نے اپنا مبارک ہاتھ بھی ہوا وچ لہرایا اپنے علی پاک دا بھی ہوا دے اندر ہاتھ مبارک لہرایا حضور فرمایا صحابہ توجہ رکھنا کوئی کسے دا ویر ہے کوئی کسے دا ویر ہے میں محمد اج اس میدان دے اندر اعلان کر رہا ہاں جڑا میرا ویر ہے او دا نام علی نہیں انج نہیں تسی بھی باہ کڈ کے آکھو حضور فرمایا جدا اوے دنیا تے کوئی کسے دا ویر ہے کوئی کسے دا ویر ہے پر میں محمد اعلان کر رہا میرا ویر او دا نام کی ہے او دا نام کی ہے کبھی دیوار ہلتی تھی کبھی در کانپ جاتا تھا پوچھو نا انہاں 65 دی جنگ والےاں نوں وہ آندے نے ہاں جدوں انڈیا والے بندے نوں پوچھیا نا کی ہویا جے نالوال دے بارڈر تے انہاں کہیا جدوں علی پاک دا نعرہ ماردے ساڈے ہتھوں بندوقاں ہی ڈگ جاندیاں کبھی دیوار ہلتی تھی کبھی در کانپ جاتا تھا علی کا نام سن کر اب بھی من کر کانپ جاتا ہے حضور دے دیوانے امام الانبیاء نے حج مبارک ہاتھ لہرائے سبحان اللہ مٹھی نہ ہوئے
کسی ایک صحابی دے اندر بھی ڈنڈی بجی نا تے بے ایمان ہو جائے گا، رڑ جو گا سب کچھ۔ یہ تے چوتھے خلیفے دی بات ہو رہی ہے، تے پہلے تیناں دی کی شان ہے؟ ہاں عقیدہ جتھے بھی بیان ہوئے، پیر ہوئے، مولوی ہوئے، نعت خواں ہوئے، نقیب ہوئے، انہوں آگ بھائی وانڈ انج کر پتہ لگے پکے سنی بیٹھے۔ اسی نہ تفزینیاں، نہ رافضیاں، نہ خالدیاں، نہ ناصبیاں، پکے سنیاں، حنفیاں، بریلویاں۔ ساڑی پہچان ہے چٹی چادر، بالکل بے داغ عقیدہ۔ کام کردے ہون تو انہاں دی کو عقیدے تے گل نہیں لگدی، ایک بندہ چوری کردا تو اپنا فیل ہے۔ بہرحال حضور دے دیوانے ہو، مصطفیٰ نے اعلان فرمایا جدا میں مولا ہودا۔ نہیں ایڈی کول کے چس دے کوئی نہیں، علی پاک دا ذکر ہوئے، ہر شاید ذکر علی کرنے والی تے بندہ نہ کرے جی زبان بھی ہوئے تو کیا کھانو جدا میں مولا ہودا۔ ہاں ویکھیا ٹھنڈ پیندی نہ سینے، یہ ذکر ہی ایسا ہے جدا میں مولا ہودا، میں مولا ہودا۔ مولا جناب عمر پاک دے بھی مولا، جناب عثمان دے بھی مولا، امام حسن دے بھی مولا، حضرت سیدنا امیر معاویہ دے بھی مولا۔ گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو گلی ہے، جدھر بھی بگانا بندہ بیٹھا ہے تو بندہ نواں آیا ہے تو تھی تو دوئے اپنے ہو، ٹیٹی تے نظر ہی نہیں تھلے ہونی چاہیے، زور لا کے جدھر بھی دیکھو علی ہے، جدھر بھی دیکھو سنن نبی پاک دا فرمان، حضور نے فرمایا انتا ہی فی الدنیا بیان ہوئے مصطفیٰ جان نے احمد فرمایا انا مدینۃ العلم و ابو بکر خصاصھا، میں علم دا شہر ابو بکر اودیاں بنیاداں۔ نہیں چس نال سبحان اللہ، علی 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 نال گل نہیں بننی، نال انہاں دا بھی ذکر خیر کرنا پینا۔ انا مدینۃ العلم، انا مدینۃ العلم و ابو بکر خصاصھا، حضور فرمایا میں علم دا شہر ابو بکر اس شہر دیاں بنیاد بنیاد نہ ہوئے، نہ بوے لگ دے، نہ چھت پیندی، نہ دیواراں نہیں دیا۔ حضور فرمایا انا مدینۃ العلم، انا مدینۃ العلم و عمر جدارھا، میں علم دا شہر عمر دیاں دیواراں، میں علم دا شہر عمر شہر دیاں دیواراں۔
سبحان اللہ میں علم دا شہر ابو بکر بنیاد میں علم دا شہر عمر دیا دیوارا حضور فرمایا میں علم دا شہر عثمان اس شہر دی چھت فرمایا میں علم دا شہر اس امارت دا دروازہ جدا نائے ادا علی ہائے ہائے اسار دن کہنا علی علی اسار دن جدا نہیں دل کرتا نہ بولے انہوں چھٹی ہے جدا دل کرتا چس نہ پڑے اسار دن علی اسار دن کہنا علی پھر اندر اٹھ گیا ساتن دن ہاتھ کھلے نہ ہوئے ہاتھ کھلے نہ ہوئے جڑا بیمار نہ بولے جڑا بیمار نہ بولے بازو میں درد کھلی چھوٹی ہے ایک زبان کم نہیں کرتی نہ بولے جڑا علی پاک کو چوتھا خلیفہ ہاتھ بن رہے پورا کر کے آگے اللہ شکر دے دے ساتن دن علی بھائی درد لوٹ آگے ساتن دن کہنا علی علی ساتن علی ساتن دن پاوے لوکے سارا جگ سانو پاوے لوکے سارا جگ سانو اسا نارا نارا علی علی ساتن دن کہنا علی ساتن پڑھانا کہ پیسے کی پچھاڑ تے نہیں ہو رہی ہے کوئی زور نامت لگ رہے سبحان اللہ دین والا خدا ہے لین والا بندہ ہے جنہوں رب نہ دے انہیں کہیں کو کی لینا جنہوں رب دے بھی ہوتے سارا کچھ لب دے سنو مصطفیٰ جانے رحمت دا فرمان کون علی حدیث راوی ابو بکر صدیق بڑی حدیث بیان ہوندی بڑی حدیث بیان ہوندی لیکن انہوں نے کہو بھائی حدیث بیان کرو حق کے سچ لیکن راوی دا نام ہی لے لیا کرو انہوں نے پتا نہیں تو راوی دا نام لیا تو پھر تے پٹھا کام ہو جانا ہے پھر تے سب پھنس جانا ہے راوی کون ہے جناب ابو بکر صدیق سبحان اللہ مٹھی نہ ہوئے راوی کون ہے جناب عشق نہ جناب ابو بکر صدیق پہلا ابو بکر وہ نے جڑے علی دے بھی پیر نے راوی جناب ابو بکر صدیق میرا مصطفیٰ جان رحمت ام المومنین سیدہ عائشہ الصدیقہ آپ فرما دیے نے حضور میں علی پاک بیٹھے ادھر میرے بابا بیٹھے گلاں بھی ہو رہی ہیں پر میرے باپ علی میرے باپ ابو بکر دی نظر علی کے چہرے تے توجہ ہے بھائی صحابہ دا ہر کام ساڈے لئی دلیل ہے نا نبی تے یارا انج کیتا نبی تے یارا انج کیتا حق کے سنو ابو بکر نے کی کیتا ہے جناب ام المومنین فرماتی ہیں گلاں باتاں ہو رہی ہیں لیکن آنکھ نہیں چپک رہی نظر جناب دین کی بچی ہوئی ہے علی پاک دے چہرے تے عشق نال سبحان اللہ میں کوٹھے ٹلی بول دی تا میرے نظر ہی ادھر ہوندی سبحان اللہ جناب گفتگو مکمل ہوئی علی پاک اٹھ کے چلے گئے جناب عائشہ الصدیقہ صدیق باپ کی صدیقہ بیٹی کر دیا نے بابا ایک عرض کرا فرمایا بیٹی کچھ کی پوچھنا چاہتی ہے عرض کر دیا نے حضور جنہ چر علی بیٹھے رہے نے تسی چہرے علی دا دیکھتے رہے ہو گلاں بھی کر رہے ہو ادھر ادھر نظر ہی نہیں تو رہی سننا ذرا مصطفیٰ جانے رحمت دے پہلے خلیفے دی گل جناب ابو بکر صدیق فرماتے ہیں میری بیٹی سن لے مصطفیٰ دی مبارک زبان وچوں سنیا ہویا ہے
وَلِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ دا قرآن علی پاک دے تذکرے بیان کردا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ. اللہ دا قرآن دا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسکینا وَیتیما وَأَسِیرا. علی شیر خدا اتے ولایت ناز کر دیے. علی شیر خدا اتے ولایت ناز کر دیے. فخر اسلام کردہ یہ شہادت ناز. علی دے زور بازو تے شجاعت ناز کر دی. اے علی پاک دا مقام. پہلا نمبر ابو بکر، دوسرا جناب عمر، تیسرا جناب عثمان، چوتھا اج دا جڑا دہاڑے جدو علی پاک دی ولادت ہوئی ادھر بھی جمعے دا دن ہی تے 13 رجب سی تے اج بھی 13 رجب ہے تے جمعہ. لنگر ونڈو جا کے پترا دی مٹھائی ونڈ سکتے ہو تے اپنے کافرین دی خوشی کوئی نہیں. دن مناؤ رج کے مناؤ پتہ چلے حضور والے ایک گھر والے بھی نے در والے بھی نے. آمین و علینا الا اللہ.